فرمان لگے منو دی قبر دے لے جاؤ حضرت عمر فاروق دی قبر دے آئے نالے روزے نالے قرآن دی ایک آیت پڑھی فرمان دے ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرمان دے پڑھیا نماز پڑھے ایک جنت دے وگا روزہ رکھے ایک جنت دے وگا زکاة دے ایک جنت دے وگا عمل صالح کرے ایک جنت دے وگا ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا ہے میرے کلوں ڈر جا میں دو جنتاں دیواں گا عمر فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں مینوں دو ہی جنتاں دتیاں کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ کے بار دن الجاری تے رستے دے اندر ایک بکری دا بچہ مردہ حالت ہے اودے کن کٹے ہوئے رسول کریم علیہ السلام اس بکری دے مردہ بچے دے قریب کھلوگے تے حضور نے فرمایا صحابہ کوئی ہے جڑا اس مردہ بکری دے بچے نو خرید لوے عرض کی یا رسول اللہ زندہ بھی ہوندہ تے کوئی نہ خریدہ فرما کیوں عرض کی سونیا یہ کن کٹے ہوئے نے یہ عیب دارے یہ قربانی واسطے بھی جائز نہیں کیونکہ یہ کن کٹے نے کون خریدے گا تو یا رسول اللہ یہ ہے ہی مردہ جڑا انہوں خرید لوے تو بڑا بے وقوف انسان ہے نبی کریم علیہ السلام نے اس ویلے ارشاد فرمایا صحابہ میرے رب دی قدرت دی نگاہ دے اندر اس پوری کائنات دنیا دی حقیقت اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں فرمائے جڑا پھر دنیا نو خرید لوے انہیں سامنن خلیلہ بڑے گھاٹے دا سودا کر لیا جڑا آخرت بدلے سے دنیا نو خرید لوے تے اس دنیا دے لہو و لعب دے اندر مشغول ہو کے اپنی آخرت نو بھول جاوے تے اپنے رب نو بھول جاوے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید اندر اس دنیا دی حقیقت نو اللہ نے واضح فرما دیتا ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لهو و لعب جن نے دنیا بنائی وہ آپ کہہ رہے ہیں کہ یہ دنیا صرف ایک کھیل تے تماشا ہے وان دار الآخرت لہی الحیوان تیری آخرتی زندگی ہی اصل زندگی ہے اسی اپنی اولاد نو اپنے بچے نو پیسہ لگا کے بار سعودی عرب امریکہ یورپ بھیجنے ہیں کہ اتھے کمائی کرو جب پردیس سے کمائی کر کے تھے اپنے دیس سے بھیجو تاکہ اتھے تو ہڑے گھر والے تو تسی اپنا وقت اچھا گزارو بچے نو پیسے لگا کے یورپ امریکہ یا کسی بھی جگہ بھیج دیتا جائے کہ وہ اتھے جا کے سو جائے تو ستا ہی روے وقت ضائع کر کے آ جائے تھے باپ لوگوں نے کہہ دے یہ پیسہ بھی ضائع کر کے آیا تھے وقت بھی ضائع کر کے آ گیا کیوں یہ پردیس کمائی کرن گیا سی پر کمائی نہیں کی تھی یہ اتھے سو کے آگے تھے وقت ضائع کر کے آگے فیصلہ بات نوجوانوں آج دی دنیا چو میں تو تسی بیٹھے ہیں نا اس ساڑا دیس نہیں دیس ساڑا کوئی ہو رہے ایسا اتھے جانا ہے اتھے پردیس آیا کمائی کرنا باز دے تے کمائی کرنا آیا عملان دی تے جے اتھے سو کے ٹر گیا تے اتھے وقت ضائع کر کے ٹر گیا پھر اپنے دیس جدو پلٹ کے جانا ہے نا پھر اتھے دی زندگی مشکل ہو جانی ہے اتھے تے آئیسان کے کمائی کر کے اتھے بھیجیے تاکہ اتھو دی زندگی آسان ہو جاوے اس سے مضمون قرآن اس آیت اللہ نے بیان فرمایا ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لهو و لعب وان دار الاخرۃ لہی الحیوان پیر باہو نے فرمایا اسی پردیسی ساڈا وطن دوراڈا دم دم غم سوایا ہو اسی پردیسیاں ساڈا وطن دوراڈا ہے اسا اپنے وطن واپس جانا ہے اور بڑی دور ہے سفر بھی بڑا دور دے اتھوں کچھ کمائی کر کے لے جاواں گے تے اپنے دیس وچ آسان زندگی گزاراں گے میرا دل کردا میں جتنی باتاں کیتیاں اس ساریاں میں حضرت پیر باہو دے کلام وچ پیش کراں یہ آکھو سبحان اللہ تے پڑھا پیر باہو دا کلام پاندے سلطان نے فرمایا عدیلا اس دنیا تے پوری دنیا دارا جنہ راما لکھ دے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا پیوا کھولو اے پتر کہاوے اے پٹھ دنیا مکارا جنہ ترک دنیا دی ایک باہو او یو لیسن باغ بہارا
پروردگار ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون بار بار اللہ قرآن جس مضمون بیان فرما رہا کدھر فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ کدھر فرمایا کل شَيْءٍ هَالِكٌ إِلَّا وَجْهَهُ کدھر فرمایا کل نفس ذائقۃ الموت بار بار اللہ فرما رہے کہ بندیا اتھو جانا ہی جانا ہے اے فانی ہونا ہی ہونا ہے اے کائنات فنا ہونی ہونی ہے تے یا اللہ باقی کی رہنا ہے فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا تیرے رب دی چاہو جلال باقی رہ جائے گا اودی عزت باقی رہ جائے گی ایک تیرا رب باقی رہے گا تے یا اللہ جے کدے میرا بھی دل کرے میں بھی باقی رہاں فرمایا کلیہ میرا بھی رکھے ہے یا اللہ او کی فرمایا من عامل صالحا من ذکر او انثى فهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ اللہ فرماتا ہے یہ بات پکی ہوگی کہ تو فنا ہونا میں باقی رہنا ہے یا اللہ جے میں بھی باقی رہنا چاہاں فرمایا یاری باقی نہ لا لے مرن تینوں بھی نہیں دے جدر رہنا جو رب نے باقی ہے آؤ میں تو انہوں گل سنائی دیما میرے سلسلہ عالیہ نقشبندیہ دے عظیم پیشوا میں چونکہ مجددیاں نقشبندیہ اس واسطے حضرت امام ربانی خطب ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الف ثانی رضی اللہ تعالی عنہ ساڑھے مجدد پاک دے مرشد کامل جنہ دا نام سی حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ آپ دے مرید نے پوچھا حضور تو اڈا نام باقی باللہ یہ باقی کنوں کہہ دینے ہیں فانی کنوں کہہ دینے ہیں آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا آوے ادھو کو پوچھ لویں نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے کا پڑھانو والا جب تو خواجہ صاحب دے جنازے دیاں کتاروں درست ہوئیاں تو لوگ انتظار کر رہے کوئی آوے تے جنازہ پڑھاوے ایک سواری تے سوار نقاب پوش آیا انہیں مسلح تے کھلو کے جنازہ پڑھایا تے سواری تے بیٹھ کے ٹر پیا نوجوان اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی تھی بابا جی جاندی باری دس جایا آج یہ فانی کنوں آخ دینے باقی کنوں آخ دینے انہیں اپنے چہرے تو نقاب بتایا مرید بے کے حیران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جدہ جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ یاری باقی نہ لگ جائے یاری باقی نہ لگ جائے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ نہیں تے داتا صاحب بابا فرید چورہ شریف علی پر شریف جا کے دیکھ لے نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو قبر جنا دی جیوے ہو پھر وہ قبران چ ٹر گئے کئی دنیا تے ٹر دے پھر دے مردے تے کئی قبران چ بھی جون دے میں گل بڑی کر گیا کئی ٹر دے پھر دے مردے کئی قبران چ بھی جون دے پر کون نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو او جنہ دی یاری باقی نہ لگ جائے جنہ دی یاری دنیا بنان والے رب نہ لگ جائے وہ نہیں مردے لا یموتون ولاکی ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او مردے نہیں او تے بس منتقل ہوندے نے ایک گھر چھوڑ کے دوسرے گھر چلے جاندے نے حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر سید مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیاروی رحمت اللہ علیہ فجر دی نماز پڑھ کے نہ تھے گولڑا شریف دے ریلوے سٹیشن دے تسبیح پڑھ دے جا رہے انگریز دا دور حکومت انگریز شکار کرن واسطے بندوق لے کے نکلیا انگریز نے پہلی بار تسبیح دیکھی تے تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگی ایک ہی ہے انگریز کہنے لگا بابا جی یہ میرا ہتھیار ہے تے پیر مہر علی شاہ صاحب تسبیح وکھا کے فرمان لگی یہ میرا ہتھیار ہے انہیں آگے بابا جی نکی جی تسبیح دینا کی کر دیو آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے تسبیح دینا کی کر دیو کہنے لگا بابا میں تنوں کر کے دکھا دینا سامنے درخت تے پرندہ پہ چہچہاوے نوجوانوں انگریز نے نشانہ لے کے گولی چلا دی تھی گولی جا کے پرندہ دے سینے سے لگ گئی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈکے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں دینا لے ایک کرنا ماں آپ تسبیح پڑھتے مردہ پرندے تے کھول گئے پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا فرمایا میں ایرے نال ایک کرنا
یاری باقی نہ لگ جاوے جنہ دی یاری مالک نہ لگ جائے وہ مردے نہیں وہ پھر ٹھوکر مار کے مردے زندہ کری جاتے ہیں جنہ دی یاری باقی نہ لگ جائے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن ہووے مومن وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا اللہ فرماتا سی انہیں ایک پاک زندگی دے دینے ہیں ایک پاک زندگی عطا کر دینے ہیں مرن تو بعد بھی انہوں ایک پاک زندگی عطا کر دینے ہیں پر کنوں جدی یاری مالک نہ لگ جائے میری ملت نوجوانوں بھئی انہوں نے جلدی جلدی فارغ تسی ادھر آجو تسی تھوڑا جب پیچھے انہوں نے پیچھے سارے ڈسٹرب ہو گئے کیمرے والے بھی ایتھے آجو ایتھے میرے کول آجو تھوڑا جگہ بناؤ ایتھے میری ملت نوجوانوں رب کسی چیز دا اینا انتظار نہیں کردہ جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کردہ ہے در جبانی توبہ کردن شیر بائے پیمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار جبانی چا توبہ کرنا ان نبیان دا شیوہ ہے ان نبیان دا کام جبانی چا توبہ کرنا اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اتنا روندے سن کہ آپ دی پکھا دی بنائی چلی گئی حضرت موسیٰ علیہ السلام دے سسر نے حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی اکھاں دی بنائی چلی گئی تھی اللہ نے فرمایا شعیب انہاں کیوں رونا ہے تینوں جنت دی لوڑ کیوں دوزخ دا خوف ہے عرض کی اللہ جنت ہے ہی میری میں رب دا نبی ہاں میں کیڑا کو گناہ کیتا ہے معصوم عن الخطا ہاں تے جنت ہے ہی میری تے دوزخ دا مینوں کیڑا ڈر میں کیڑا گناہ کیتا ہے اللہ فرمایا پھر رونا کیوں ہے عرض کی اللہ جے سچی پوچھے تے مینوں تیری یاد وچ رونا ہوندا ہے اللہ فرمایا پھر روئی جا تو رو کے کہنے لگے یار تو یاروں نے چپ کر آندے نے تو میں نے کہنا روئی جا اللہ فرمایا شعیب جڑا میری یاد وچ روے نا تو میں نے سونا بڑا لگدا ہے وہ میں نے بڑا سونا لگدا جڑا میری یاد وچ روے رسول عربی نے اس واسطے فرمایا ابکو فلم تبکو فتباکو حضور نے فرمایا رویا کر رونا نہ آوے تو رون والا منہ بنا لیا کر رون والا منہ ہی بنا لیا کر نوجوانوں اللہ نو بڑے پیارا لگدا نوجوان جڑا اللہ دی یاد وچ روے اپنے گناہاں دی توبہ کردا رہے شیطان انسان دے دل وچ وسوسہ ڈالدا ہے کہ کل توبہ کیتی سی اج پھر گناہ ہو گیا ہن کیڑا منہ لے کے جانا ہے تے کیوں توبہ کرنی چھڈ ہون نہ جاویں کیڑا منہ لے کے رب کول جانا ہے اللہ فرماتا بدیا شیطان دے اکھے لکھے کدھر میرا در نہ چھوڑ دیویں گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی اللہ فرماندا تو آ جایا کر میرا بوا چھڑ کے جاویں گا تے کتے جاویں گا کدے غور کیتا جے بچے نو ماں مارے نا تے بچہ روندا ہے مار بھی کھائی جاندا ہے تے ماں دی گودی چ وڑدا ہے کیوں انہیں پتہ ہوندا ماریا بھی ماں نہیں ہے تے چپ بھی ماں ہی کرانا ہے بندہ جدو گناہ کر کے مڑ رب دی باری تے چاہندا تے اللہ فرشتے نو فرماندا ویکھو ویکھو انہوں پتہ جے انہیں گناہ میں میرا کیتا تے معافی میں ہی دینی ہے اللہ فرماندا فرشتے گواہ ہو جو ایک گناہ کر کے مڑ میری بارگاہ چ آ گئے اللہ فرماندا ہن میں تے گناہ نہیں ویکھنے او جڑا اے واپس آ گیا نا اللہ فرماندا اینوں توبہ کہندے نے اینوں رجوع کہندے نے اینوں پلٹ آونا کہندے نے اینوں ہجرت کہندے نے تصوف دی زبان وچ بزرگ فرماندے نے ہجرت ایک علاقہ چھوڑ کے دوسرے علاقے چ جان دا نا نہیں ہجرت اے کہ گناہاں دی وادی چھوڑ کے نیکیاں دی وادی وچ آ جا انہوں توبہ تے انہوں ہجرت کیا جاتا ہے اللہ فرماتا ہے ہجرت کر آیا ہے اب ایکھو گناہ چھڑ کے رب دی بارگاہ چا گیا اللہ فرماتا میں بڑا ہی سونا لگتا ہے حضرت ابن فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافت نا ایک نوجوان بڑا حسین و جمیل تے 5 وقت دا نماز مسجد نبی چ حضرت ابن فاروق دے پیچھے نماز باجماعت پڑھن واسطے آندے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سے نوجوان نال بڑا پیار کر دینے کہ 5 وقت دا نمازی ہے باقاعدہ نماز پڑھن واسطے مسجد وچ آندے چہرے تے اللہ نے حسن تے جمال تے نورانیت بڑی عطا کی تھی توجہ ہے سارے اج کہو گے صحیح کہ اسی سب کیڑے پیڑے پا رہے جے کوئی اچھے در تکلیف سناؤ پر نہیں انداز بیان اگرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات
اللہ کرے اسے محفل توسل اور تصدق نال اج کوئی ایک نوجوانی سدھر جائے، توبہ کر لے اپنے مالک دے نال لو لگا لے، یقین کرو او جڑے دنیا تو ٹر کے انہاں دا بھی بھلا ہو جائے تے ساڈا محفل کران والے دا تے اون والے دا بھی سارے دا بھلا ہو جائے۔ شاہ جی قبلہ نوجوان 5 وقت دی نماز پڑھن واسطے آندے ہیں۔ اج نوجوان میرے کو لا کے یا علماء کو سادات کو لا کے کہتے ہیں حضرت صاحب کوئی وظیفہ دیو کو تویز دیو میں نمازی ہو جاؤں۔ سارے نوجوانہ دا دل کردہ میں نمازی ہو جاؤں، میرا دل کردہ میں نماز پڑھی نہیں جاندی۔ آؤ میں پانو کلیہ لے جاؤں نمازی بناندہ آسان جڑا میرا نہیں کلیہ، یہ بابے دسے بڑے بزرگاں نے دسے، یہ آپ کو سبحان اللہ تے دس دوں اج دا دل کردہ نا میں نمازی ہو جاؤں۔ وہ انج کرے کہ ہر وقت با وضو رہا کرے، جو ہی واش رو جاؤ وضو کر کے بارو 2 منٹ لگ جدو تو با وضو تے پاک ہو جانا نا شیطان تیرے قریب نہیں آ سکتا۔ غور کر کے دیکھو اکثر بندے نماز اس تو نہیں پڑھ دے کہ وضو کرنا پڑنا، تے جدو پہلے ہی وضو ہوئے تھیار پہلے ہی تیار ہوتے جنگ جدو مرضی ہو جائے، تے جدو تو با وضو ہونا ہے تے اذان دی آواز ہونی ہے، پھر تیرے ضمیر نے تینوں ملامت کر کے کہنا ہو چلیا وضو بھی ہے، ویلا بھی ہے، بلاوا بھی آ گیا ہے، تے چل چلیے با وضو رہا کرو۔ گناہ تو بچنا چاہتے ہو تے با وضو رہا کرو۔ کوشش کرو جتنا وقت زیادہ تو زیادہ 24 گھنٹے کے با وضو گزرتے۔ میرے آقا علیہ السلام بھی حدیث پاک دا مفہوم ہے، فرمایا جڑا عشاء کی نماز پڑھ کے با وضو لیٹ گئے تے سو جائے، حضور نے فرمایا رات نو کروٹ بدل دے دی اکھ کھلے، اس ویلے چڑی دعا کرے گا رب قبول فرمائے گا۔ کڈا سونا جا کھلیا۔ اپنی نینداں نو پاکیزہ کرو، لوگ کہندے نے جگراتا پاکیزہ کرو، میں کہنا نہیں اپنی نینداں نو پاکیزہ کرو۔ یہ تصوف دا میں تانوں عظیم نقطہ سمجھا چلیا، اپنی نینداں نو پاک کرو، اپنی تنہائیاں نو پاک کرو۔ یاد رکھو اے جڑے نمازی بننا چاہتے ہو، اللہ سارے نو سانو 5 وقت نماز با جماعت دی توفیق دے، جڑے نمازی بننا چاہتے ہو۔ جسم اکثر دماغ دا غلام ہوندا ہے، دماغ جو کہندا نا جسم وہی کردا ہے۔ تسی الارم لگا کے سو جاندے ہو کہ میں پھر فجر ویلے اٹھ رہا ہے، او الارم بجدا نا تے دماغ پتہ کی کہندا ہے 5 منٹ بعد پھر اٹھ جاؤں گا، خیر ذرا بند کر دے، بند کری تے 5 منٹ بعد پھر الارم بجدا ہے، دماغ کہندا چل تھوڑا جہا اور سو لے جے، او پھر الارم بند کر کے سو جاندا، 5 منٹ بعد پھر جدوں الارم بجدا ہے پھر دماغ کہندا جے سو جا۔ یہ دا مطلب ہے تو دماغ دا غلام ہے۔ جس دن دماغ تیرا غلام بن گیا اس دن تیرے سارے کام ٹھیک ہو جائیں۔ دماغ آکے سو جا، ان آخ میں کوئی تیرا غلام ہوں، میں تیری نہیں منی، تو میری من اٹھ نماز پڑھ۔ او تینوں آکھے آج کم تے نہیں جانا چھٹی کر، انہوں آکھ نا نا میں کو تیرا غلام ہوں، میں تیری کیوں مننا، تو میری من آج کم تے جانا ہے، چھٹی کرنو پھر کسے دن دے مانگے۔ جس دن تو اپنے دماغ نو اپنا غلام اپنے نفس نو بنا لیا، پھر تیرے سارے کام ٹھیک ہو جاؤں۔ میری ملت نوجوانوں اور نوجوان حضرت عمر فاروق پیچھے نماز پڑھن واسطے آندے 5 وقت نماز پڑھ دو۔ حضرت عمر فاروق کو بڑا پیار کر دیں کہ 5 وقت نماز بھی۔ مدینہ دی گلی چ جدوں گزردا ہے نا تے اچانک رستے چ ایک عورت دا مقام ہے، اس عورت دی نگاہ دے چہرے تے پئی تے حسین بڑا سی، حسن بڑا اللہ نے دیتا، اس عورت نو دل دے دیتا۔ عورت دا ہن دل کردا ہے کہ جس طریقے میں اس نوجوان نو اپنے گھر تک بلاواں، پر وہ ایسا پاکیزہ نوجوان ہے، نگاہاں جھکا کے گزر جاندا ہے، نگاہ جھکا کے گزر جاندا ہے۔ رب نے اسلام دے اندر، اسلام نے قانون دے اندر صرف یہ نہیں آکھے کہ عورت نو کہ تو پردہ کر، نہیں نہیں، اللہ نے نوجوان مرد نو بھی آکھے کہ تو بھی نگاہاں نیویاں رکھ۔ جدو عورت چہرے تے پردہ رکھے تے مرد نگاہاں نیویاں رکھے، میں نے سچی دس معاشرہ ٹھیک ہوندہ کہ جدو عورت چہرے تے پردہ کر لے تے مرد نگاہ نیوی کر لے، سارا معاشرہ آپ ہی ٹھیک ہو گیا، گناہ میں دروازے ہی بات ہو گیا، شیطان ذلیل تے رسوا ہو گیا۔ اور نوجوان نگاہ جھکا کے گزر جاندا ہے۔ اس عورت نے ایک دن اپنی نوکرانی نو آکھیا کہ کسی طریقے نو گھر دے اندر لے گیا، او
وہ نوکرانی باہر کھڑی ہو گئی تو نوجوان 5 وقت نمازی سی نماز پڑھن آیا نا تو وہ نوکرانی کہہ لگی نوجوانوں کے جلدی جلدی ساڑھے گھر آویں مرد کوئی نہیں تو وہ ساڑھے گھر ایک چور آ گئے ڈاڈا صاحب وہ نوجوان اندر گیا نا تو نوکرانی باہر آ گئی تو وہ بی بی نے اندر کنڈی لگا لے کنڈی لگائی تو نوجوان سمجھ گیا کہ انہاں دو بیویاں میرے خلاف سازش کی تھی ان کیدکن عظیم عورت مکر بڑا عظیم ہوں گے قرآن کہہ رہے عورت نے جب کنڈی لگائی نا تے نوجوان گھبرا گیا عورت قریب آئی نا وہ بڑا پاکیزہ فطرت نوجوان سی رب نہ لو لگا کے بیٹھا سی انہیں چیخ ماری تے بے ہوش ہو گیا وہ عورت گھبرا گئی انہیں جلدی جلدی کنڈی کھول کے اپنے نوکرانی نے آنکھیں نو اٹھا تے گلی چسی تے دیئے انہیں دونوں بیویاں اٹھا کے اس نوجوان گلی چسی تے تالا لگا لیا کنڈی لگا لیا رات گزرتی جالی تو تے باپ نو خیال آیا پتر نماز پڑھن گیا سی آیا نہیں وہ دا وڈیرا جا باپ انہوں گلیاں چھ ڈھونڈ دا جدو اس گلی بچ آیا تو ویکھیا پتر گلی چھ بے ہوش ہو باپ نے کچھ لوگوں نے بلایا پتر نو اٹھا کے گھر لے گیا تے ادھی رات تک باپ انہوں دا رہا پتر اٹھ کی وجہ کیوں بے ہوش ہو گئے جوان پتر سی باپ دے سرانے بے کے روئی جاوے نوجوانوں دی رات ویلے جڑے ویلے نوجوان دی اگے کھل گئی تے باپ نے پوچھا پتر کیوں بے ہوش ہویا نے ساری داستان سنائی نوجوانوں جڑے ویلے داستان سناندا او نوجوان سے جگایا کہ بی بی میرے قریب آئی دوبارہ نوجوان چیخ ماری زمین تڑی گیا اس نوجوان دی روح پروار کر گئی نوجوانوں دے باپ نے تھوڑی دیر رویا مدینہ طیبہ دے چند لوگ بلائے اپنے پتر دا جنازہ پڑھے اور دی قبر بنا دیتی ایک دن گزرے 2 دن گزرے 3 دن گزر گئے حضرت عمر فاروق نے بیٹھا نوجوان نماز پڑھا نہیں آ رہا لوگوں نے پوچھا لوگوں نوجوان کتھے وے عرض کی دل دا پالا جب 3 دیہڑے گزرے فوت ہو گیا ہے پوچھا کیوں نہیں بلایا عرض کی دل پالا دی رات ویلے جنازہ سی توانوں اس واسطے نہیں بلایا آپ نے فرمایا مینوں دے گھر لے جاؤ اس نوجوان دے گھر آئے او دے وڈیرے باپ دے نہ تعزیت کی تھی افسوس کی تھا ساری گل سنی نہ دے رو کے فرمان لگے منوں دی قبر تے لے جاؤ حضرت عمر فاروق دی قبر تے آئے نہ دے رو دے نہ قرآن دی ایک آیت پڑھی فرمان دے ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا پدیا نماز پڑھے کہ جنت دے مانگا روزہ رکھے کہ جنت دے مانگا زکات دے کہ جنت دے مانگا عمل صالح کرے کہ جنت دے مانگا ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا ہے میرے کلوں ڈر جا میں 2 جنتاں دے مانگا عمر فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں میں 2 ہی جنتاں دی بعد میں 2 ہی جنتاں دی اللہ نے میں نے 2 جنتوں دے دیا ان اللہ لا یخلف المیعاد اللہ اپنے وعدے دے خلاف نہیں کرتا وہ دی قبر جو آواز ہے میں نے 2 جنتوں دے دیا کیونکہ وہ ڈر گیا نا تے جڑا ڈر جائے انہوں 2 جنتاں نمازی نو 1 حاجی نو 1 سخی نو 1 متقی نو 1 پر جڑا ڈر جائے انہوں 2 روزے آ رہے نا رکھنے نے اگے تے گرمیاں چاہتے سن ہوندے آگے سردیاں چاہتے اگے کسی نے پوچھی تھا سی روزہ رکھنا ہی تھی انہیں پتہ کی کہنا گرمی بڑی ہے کوئی نصیبہ والے رکھے گا وہ دا مطلب ہوندہ سی کوئی نصیبہ والے رکھے گا پر سچی گل ہے پھر رکھے گا نصیبہ والے رکھے گا نصیبہ والے جدو 3-4 بجے دے نا روزے دی حالت وچ پچھلا ٹائم ہوندے مغرب تو تھوڑی دیر پہلے اس ویلے جدو زبان سک جاندی ہے تے ہوندا تے سر کی جم جائے اس ویلے جدو انسان دے پیٹ وچ بھوک نہ ایک گرمی پیدا ہوندی ہے 6 سال دے بچے بھی روزہ رکھیا ہوندا ہے تے 90 سال دے بابے بھی روزہ رکھیا ہوندا تواڈے پنڈ دے کسے 6 سال دے بچے نو تسی اس ویلے کمرے چ لے جاؤ تے سامنے ٹھنڈا شربت رکھو تے
کھانا لذیذ بنا کے سامنے رکھ کے آکھو بچے تین بھوک بھی لگی تے پیاس بھی لگی کھانا کھا لے پانی پی لے ایک گھوٹی پی لے تو بچہ پتہ کی کہے گا جی میرا روزہ ہے 90 سال دے بابے نو بھی آکھو گے تو وہ بھی آکھے گا میرا روزہ انہوں آکھو چل کنڈی لگائی کوئی نہیں بیکھتا کھا لے تھوڑا پی لے کہ گا نہیں جی میرا روزہ ہے کوئی نہیں بیکھتا اللہ تے پہ بیکھتا ہے جڑا عقیدہ ہی نا اللہ پہ بیکھتا ہے ہی روزے دا مقصد لعلکم تتقون انہوں کہندنی متقی کے بندے نو روزہ کیوں نہیں بندہ توڑ دا بھوک بھی لگی کھانا بھی موجود ہے پیاس بھی لگی شربت بھی موجود ہے نہ کھاندا نہ پیندا ہے سامنے رکھ کے ویکھدا رہندا ہے کدوں اذان دی آواز آوے تے کدوں کھاوا سامنے پیا ہے ہاتھ نہیں لگا رہا کیوں اللہ پہ ویکھدا ہے اللہ فرماندا ایک مہینہ عقیدہ پختہ کر لے اللہ پہ ویکھدا ہے 11 مہینے سبق یاد رہے کہ گناہ کر دے تینوں خیال آئے کوئی نہیں ویکھدا اللہ پہ ویکھدا آئی خوف آئی ڈر آئی تقوی آئی متقی ان المتقین فی جنات و نہر میری ملت نوجوانوں رب نے جنت بنائی ہی متقین واسطے بھی یاد رکھیو مڑ یاد رکھیو میری ملت نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو اللہ کو ڈر جاؤ اللہ دا خوف تے تقوی اختیار کر جاؤ میں اج اس نوجوان جڑا حافظ صاحب لاڑا صاحب وصال کر کے دنیا تو انتقال کیتا دیگر جڑے نہ دے مرحومین انہاں دے اشارے ثواب دے واسطے بھی یہ غلط انہوں سمجھا رہے ہیں نوجوانوں جدو اللہ نے آدم علیہ السلام نو بنا کے تے فرشتے نو فرمایا اس جدوری آدم سجدہ کرو آدم نو تے تو انہوں پتہ ہے نا سارے سجدے چ گر کے شیطان اکڑ گیا اللہ فرماندہ سجدہ نہیں کرتا کہنے لگا میں نہیں کرنا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین کہنے لگا میں ادنا لو چنگا میں اگدا بنیا یہ مٹی دا میرے سامنے بنائی تے میں نو سجدہ کیوں کرا میں نہیں کرنا کہنے لگا میں ادنا لو چنگا میں انا خیر میں ادنا لو چنگا جڑی میں انہیں شیطان بنایا کہندے میں جڑے کہندے نا میں انج کیتا میں انج کیتا میں کر دینا میں تے کسی نو بولن نہیں دیندا ہائے جڑی تیری میں بابا فرید الدین گنج شکر فرماندے نے میں اپنی نو مار کے تے دوویں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدا دوویں ہتھیں لٹ پر شرط ہے میں اپنی نو مار دے میں مر گئی تے اے بندے پتہ کہندے نے انگلی تے زخم آ جائے انگلی لت جے نہ اتر جائے بندے کہندے نے انگلی اتر گئی شکر ہے میں بچ گیا ناخن اتر گیا شکر ہے بازو اتر گیا شکر ہے پیر اتر گیا میں بچ گیا یہ دا مطلب ہے نہ انگلی میں نہ ناخن میں نہ بازو میں نہ لت میں کوئی ہو رہے جس دن او مر گئی نا وہ جنہوں بچا کے رکھے جس دن وہ مر گئی نا اس دن یقین کر تو اللہ تک قرب آ جائے کہ جس دن میں مر گئی میری ملت نوجوان تائیوں تے بابا فرید نے فرمایا میں اپنی نو مار کے تے تمہیں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدا تمہیں ہتھیں لوٹ صحیح سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی یاد دور درجے لے جاندا ادھر اندر کک سردار سائیاں جدوں اپنا ہی کک نہ رہ جاندا کک نہ روے تے کک رہندا ہے جدوں کک نہ روے ادھر کک رہندا ہے میری ملت نوجوانوں شیطان کہنے لگا میں اتنا چنگا میں کیوں سجدہ کرا اللہ فرمایا فخرج منها فانک رجیم وان علیک اللعنۃ الی یوم الدین فرمایا نکل جا لعنتیا میری بارگاہ چوں مردود ہو گئے وہ نکلیا تے مڑ ویکھے اللہ فرمایا میرے آدم والے نے غصے نال کیوں ویکھنا ذرا واپس آنا واپس آیا تے کہنے لگا میں ہزاراں سال عبادت کی تھی یہ آدم دی وجہ تو ضائع ہو گئی میں دیکھو بدلہ لینا ہے میں قیامت تک دی اولاد کو بدلہ رہنا ہے اللہ فرمایا کیویں بدلہ لے گا کہنے لگا قال فبعزتک لاغوینهم اجمعین کہنے لگا لاقعدن لهم صراطک المستقیم کہنے لگا مجھے رستہ تیرے والا ہوگا نا میں اس راہ تے بیٹھ جانا ہے میں اس راہ تے بیٹھ جانا ہے میں تیرے بندے نو تیرے بندے نہیں ہوندے نا لاغوینهم کہنے لگا میں اغوا کر کے لے جانے نے میں ساری زندگی تیرے بندے نو تیری بارگاہ وچ نہیں جھکن دینا جدوں قیامت نو تو انہاں نو دوزخ وچ سٹے گا نا پھر میرا بدلہ پورا ہو جائے گا جدوں تو آدم دے پتراں نو آپ دوزخ وچ سٹے گا ربا میرے بدلے پورے ہو جانے اللہ فرمایا لاتی کے ٹھہر جا تو میری عزت دی قسم چکی ہے اللہ فرمایا مینوں بھی اپنی عزت دی قسم ہے کہنے لگا یا اللہ تو کیوں عزت دی
قسم چکنا ہے اللہ فرمایا لے پھر میرا بھی وعدہ رہا 70 80 90 سال دی زندگی میں دے گا ساری زندگی میرا بندہ تیرے آنکھیں لگے گا تو انہوں میری بارگاہ چ نہیں نہ ہوندے نا تو اودے کول گناہ کرا لینے نے نا اللہ فرماتا لے پھر مینوں اپنی عزت دی قسم ہے جدوں ساری زندگی تیرے آنکھیں لگ کے بندہ گناہ کرے گا پر جدوں آخری ویلا آیا تے اودی اکھ وچ ایک اتھرو شرمندگی دا آ گیا نا تے مینوں اپنی عزت دی قسم ہے میں زندگی دے سارے گناہ معاف کر دے فرمایا جا میں بھی معاف کر دے مانگا میں معاف کر دے مانگا یہ مطلب ہے کہ تو تے دنیا تے بھی نہیں سا آیا جب رب نے تیری بخشش دے پروگرام بنا لے سن اے شیطان ٹریا تے کہنے لگا مینوں انجی بھیج دے لگا کچھ دے کے بھیج اللہ فرمایا جو منگے گا دے مانگا توجہ ہے اج میں تانوں لچھے دار تقریر نہیں سنا رہا ورنہ آوندیاں مینوں بڑیاں نے ہزاراں تقریراں موضوعات الحمدللہ بڑیاں بڑیاں پر میرا دل کردا ہے وہ بھی سنا دے میں لوگ کہندے نے جو بھی تھوڑی جی سنا دے وہ بھی میں سنا کے بھیجا میری ملت دے نوجوانوں اللہ نے فرمایا کی چاہنا کہنے لگا یا اللہ میں نو انہی طاقت دے دے کہ میں بندے نو سامنے تو بھی گمراہ کراں پچھو بھی گمراہ کراں دائیں تو بھی گمراہ کراں بائیں تو بھی گمراہ کراں میرا جتنوں دل کرے میں بندے نو گمراہ کراں اللہ فرمایا جا تینوں طاقت دیتی چاروں سائیڈاں تیریاں سامنے بھی پیچھے بھی سجے بھی کھبے بھی شیطان بڑا راضی ٹریا تے فرشتے رون لگ پے اللہ فرمایا کیوں رو دیو کہنے لگے یا اللہ بندہ تے پھنس گیا چاروں سائیڈاں تے تو شیطان نو دے دیتیاں تے یا اللہ بندہ کیویں بچے گا اللہ فرمایا 4 سائیڈوں لے گیا 2 بھول گیا یا اللہ کیڑی فرمایا ایک اوپر والی تے ایک نیچے والی فرشتے آکھے یا اللہ یہ دن کی بنے گا فرمایا جو چوہاں سائیڈوں تو گھیر کے شیطان بندے کو گناہ کراوے گا نا تے میرا بندہ ہاتھ چو کے اتے معافی مانگے گا پھر بھی معاف کر دے گا سر نیواں کر کے معافی مانگے گا پھر بھی معاف کر دے گا اللہ فرمایا 4 سائیڈاں تیریاں تے 2 میریاں 4 سائیڈاں تیریاں 2 میریاں عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رحمت دا یہ دریا الہی ہر دم وجدا تیرا کم بن جاندئی میرا ایک قطرہ بخشے مینوں کہ کم بن جاندئی میرا اے فضل تیرے دی آسے کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی اے صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا ہون میں تواڈے والی تقریر بھی نال سنا جاواں بھائی ہن تسی میرے ول توجہ رکھ دی جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا تے او 7ویں کوٹھی چلا گئی 7 دروازے 7 کمرے 7 کوٹھیاں تے 7 تالے لگا لے تے یوسف نو لے کے 7ویں کوٹھی چ گئی نا تے قرآن نے رنگ پیش کیتا کر فرمایا وغلقت الابواب وقالت حیت لک دروازے 7 بند کر کے نا تے انہیں اپنا دوپٹہ اتار کے انج سٹیا اس سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہنے لگی میرا رب ہے نا میں دی عبادت کرنی ہے میں گناہ کرن لگی ہوں میں چہرے پہ دوپٹہ دیتا ہے میرا رب میں گناہ کرتا ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے انہیں اے دے اگے رنگ کیے آؤ جدو زلیخا حضرت یوسف دے قریب آئی نا اور رنگ سنیے قرآن نے جڑا رنگ پیش کیتا اللہ نے رسال فرمایا بَلَقَدْ حَمَّدْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا
الرعاب رحان ربی پروردگار نے فرمایا زلیخا یوسف نے قریب آئی زلیخا نے یوسف کا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا کا ارادہ کر لینا سی لولا الرعاب رحان ربی یہ یوسف اللہ کی دلیل نہ ویکھ لیندے او دلیل کی ہے جڑے ویلے زلیخا قریب آئی اللہ کے نبی نے بھی خبراں کہ آسمان ول ویکھیا آپ نے دیوار ول ویکھیا دیوار وچ آپ نو آپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنی انگلی اپنے دندان دے نیچے دبائی ہے نالے فرماتے ہیں پترہ نبی ہے پتر بھی نبی ہے پترہ گناہ نہ کری بچ جا پترہ نبیاں دی فرشتی چلمی کر جائے گا ابا جی نے فرمایا پترہ دوڑ جاؤ پترہ دوڑ جاؤ اللہ دے نبی یوسف تالے لگے دروازے والے دوڑ گئے تالے ٹوٹتے جا رہے ہیں دروازے کھلتے جا رہے ہیں فیصلہ باد چکی چیوں نہ والے ہوں پتہ چلیا پیچھے سائیں چوندے ہوں بچانے آئی جاندے سائیں چوندے ہوں سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے ہائے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے او نقیب صاحب دیگر دا ویلا تے ایک آجڑی بکریاں پہچارے تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی او بکری اجڑ جو وچھڑی تے لڑ سا پچھے نا بگیاڑ لگ گیا او بکری ڈردی ڈردی دور چلی گئی اچانک بکری نے ڈر کے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل وچ پھنس گئی پیچھے بھیڑیے نے جو چھلانگ ماری تے او بھی دلدل وچ پھنس گیا تے بگیاڑ روبے تے بکری ہسے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو ایڈے گل دے پکیو میں نہیں آگیا تو تسی بھی نہیں بولے میں اپنے یارے لگا رہا اے تے پھلا ہوئے دا انہیں میں جگا دیتا ہے کئی بیلی مافتے آندے نے لنگر دے آسرے تھوڑا آسرہ گھروں بھی کر کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلے کملی والے دے لنگر دے سننی ماندہ پتر بولے سبحان اللہ جدہ کھائیے او دا گائیے جڑا کملی والے دے لنگر دے پالدہ اچھا بولے سبحان اللہ شاہ جی قبلہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والے بیکھے کہنے لگا لو بکے میں بھی مر چلے ہاں لو بکے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او سورج والے بیکھ بگیاڑ سورج والے بیکھے کہنے لگا سورج پہ ڈوب دے شامہ پیاں پہندیاں اے دے چھ حسن والی گل کھیڑی ہے بکری کہنے لگی وہ تھوڑی دیر دے بعد شامہ پہ جانیاں نے میرے آجڑی نے بکریاں چار کے کر جانا ہے انہیں بڑے چھ جا کے بکریاں جننیاں نے پچھ میں نہیں ہونا میرے مالک نے میریاں فکرہ لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو کھڑ کے لے جانا ہے کہ میں حسنی آؤں تیرا کی بن گا تیرا تے مالک ہی کوئی نہیں فیصلہ بات والے پتہ چل گیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے لے چلنا پیرے باہو دے دربار دے گواری پھر باری وہ تھوڑا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ نہیں چکنا مات کے درے کو شہید نہ ہو جائے میں اجے جا کے شیخ اوپر تقریر کرنی ہے سویرے جمعہ پڑھانا ہے مڑ دو تقریرہ پھر آ کے میں لاہور تے گجراں والے کرنی ہیں رات پچھلے بھی میں 3 تقریرہ کیتی ہیں یہ تھوڑی سبحان اللہ ہوندی ہے مینوں جڑی پھر دوبارہ جوان کر دیندی ہے تے میں پھر تقریر کرن دے قابل ہونا مینوں اتنی سبحان اللہ دے دیو میرا شیخ اوپر تک گزارا ہو جاؤ عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی باغن چھٹے
देवे चीटा बिच जरा मैल ना रखे खवाते मेरा मुर्शिद वैसे मैनू बिच निगाह दे रखे जम जम जीवे मेरा मुर्शिद बाहो जुग जुग जीवे मेरा मुर्शिद बाहो ए दम दम जीवे मेरा मुर्शिद बाहो हर दम जीवे ए मेरा मुर्शिद बाहो ए जुग जुग जीवे मेरा मुर्शिद बाहो ए दम दम जीवे मेरा मुर्शिद बाहो जेड़ा लूनो दे विच वसे ताजदारे सूरज शरीफ हजरत अल्लामा मौलाना मुफ्ती अब्दुल लतीफ हाजी साहब जिंदाबाद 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 ਹੁਣ ਜਿਹਨੂੰ ਮੇਰੀ ਗੱਲਾਂ ਦੀ ਸਮਝ ਆਈ ਉੱਚਾ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲੈਖਾ ਕਰੀਬ ਆਈ ਤੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸੁਫ ਨੇ ਇੰਜ ਵੇਖਿਆ ਤੇ ਉਹ ਸਾਹਮਣੇ ਅੱਬੂ ਜੀ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਅੱਬੂ ਜੀ ਕਿਨਾਨ ਵਿੱਚ ਤੇ ਮਿਸਰ ਦੀ 7ਵੀਂ ਕੋਠੀ ਚ ਯੂਸੁਫ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪਰ ਸਾਈਂ ਆ ਗਏ ਬੇ ਮੁਰਸ਼ਿਦ ਨੂੰ ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਣੀ ਉਹ ਬੋਲੇ ਜਿਹਦਾ ਮੁਰਸ਼ਿਦ ਮੌਲਾ ਅਲੀ ਹੈ मुर्शद आगे साईं आगे तो बचा के अच्छा आख्या की आख्या दौड़ जाओ अच्छा तुसी पढ़े लिखे नौजवान फैसलाबाद दे हो मैनू दसो बंदा कमरे च बंद करके ताला लगा के बंदा उन्होंने आखे दौड़ जाओ वो किथे दौड़े पे ताला लगा दरवाजा बंद है पर जदों साईं आख्या ना दौड़ जाते यूसुफ दरवाजे वाली दौड़े पता भी सी ताला लगा क्यों बच्चे नु कोई हवा च उछाले ते बच्चा रोंदा है मां उछाले ते बच्चा हसदा है हालां वो भी उछाल रहा मां भी उछाल रही पर लोगों वाली बच्चा रोंदा मां वाली हसदा क्यों क्योंकि बच्चे नु मां ते यकीन होंदा मेरी मां मैनू डिगण नहीं देना ओ यूसुफ नु साइयां ते हो रहे किन्ना को मान सी साइयां डिगण नहीं देना साईं आख्या दौड़ तो दरवाजे वाली दौड़ पे साईं अपनी मान नहीं टुटन देते ताले टुटते जा रहे दरवाजे खुलते जा रहे जदों 7वें दरवाजे की बारी आई ना तो यूसुफ निकलन लगे जुलैखा इस तरह पिछू पकड़िया तो यूसुफ की कमीज फट गई 7वां दरवाजा खुलिया तो सामने जुलैखा दा शौहर खड़ा उन्हें एं करके वेख्या कि इको कमरे च मेरी बीवी ते यूसुफ ने करे उन्हें शक भी निगाह नाल वेख्या ते जुलैखा ने यूसुफ वाल इशारा कर दिता ते सारा इल्जाम यूसुफ ते ला दिता कहने लगी इन्हें मेरे ते हमला कीता है यूसुफ परेशान हो गए ते वेख्या करीब एक पगोड़ा ते पगोड़े च एक छोटा जिहा चंद दिन दा बच्चा झूला पे झूले जुलैखा ने यूसुफ वाल इशारा कीता यूसुफ ने बच्चे वाल इशारा कीता फरमाया बच्चिया ओ बोल ओ दस सच्चा कौन है दस सच्चा कौन है और निक्का जा बच्चा चंद दिन दा बोल पे उन्हें आख्या जे कमीज पिछू फटी है फिर यूसुफ सच्चा है ते जे कमीज सामने तो फटी है तो फिर जुलैखा सच्ची है क्योंकि जे सामने फटी है तो फिर जुलैखा ने अपने बचाव विच कमीज फाड़ी है ते जे पिछू फटी है ते इहदा मतलब यूसुफ दौड़े तो जुलैखा पिछू फड़िया ओदे शौहर ने वेख्या ते कमीज पिछू फटी पर फिर भी उन्हें हजरत यूसुफ नु कैद विच जेल विच बंद कर दिता 12 साल यूसुफ जेल विच रहे 12 साल दे बाद जदों बाहर निकले ते रब ने मिस्र दा बादशाह बना दिता जदों मिस्र दे बादशाह बने तो 7 साल कैद पै गया लोगों को खान नूं लुकमा ही ना मिले यूसुफ ने 7 सालों का पहले ही पूरे मुल्क का इंतजाम करके रखा गोदाम बना के विच पूरे मुल्क की गंदम 7 साल जमा करते रहे अगले 7 साल कैद आ गया पहले साल लोग आए गंदम दो पर मैं पैसे दो लोगों ने सोना चांदी जमा करा के आख्या पूरे साल की गंदम आपने पूरे मुल्क को गंदम दी अगले साल फिर आए गंदम दो पर मैं कुछ कीमत दो उन्हें आख्या साड़ियां जमीना रख लो गंदम दे दो जमीना रख लिया गंदम दे दी तीसरे साल फिर आए गंदम दो पर मैं को कीमत दो उन्हें आख्या हूं तो घर ही बचे ने घर भी रख लो यूसुफ ने घर भी रख लिया गंदम दे दी चौथे साल फिर आ गए आख्या गंदम दो पर मैं को कीमत दो उन्हें आख्या है कुछ नहीं सोना भी दे दिता चांदी भी दे दी जमीना भी दे दी घर भी दे देते हुण की दईए फरमाया जब तक कुछ ना दोगे मैं तो नहीं देना उन्हें आख्या निक्के निक्के
نکے بچے لے آئے کہنے لگے ساڈے بچے نو غلام بنا لو گندم دے دیو یوسف نے انہاں دی اولاداں نو غلام بنا لیا تے گندم دے دتی وہ گندم لے کے ٹرے اللہ فرمایا یوسف انہاں تینوں غلام بنا کے بیچیا سی جے انہاں دی نسلاں تیری غلام نہ بنا دیواں مینوں یوسف دا رب کون آکھے گا رب بڑی غیرت والا ہے اور رب بڑی غیرت والا ہے جدو 7واں سال آیا نا 7واں سال ایک نوجوان آیا تھے کہنے لگا نبی اللہ میں میرے حصے دی گندم دیو آپ نے فرمایا تیرے گھر کنے بندے انہیں کہا 20 بندے آپ نے انہیں 20 بندے دی پورے سال دی گندم دیتی کہنے لگا انہیں نہ ساڑا گزارا نہیں ہونا کوئی بیلی بجا گیا ساری توجہ تیرے والی بسم اللہ جی حق تک انہیں کہا 20 بندے نے میرے گھر چا اپنے 20 بندے دی گندم دیتی انہیں کہا انہیں نال تے گزارا نہیں ہور دیو فرمائے بھائی جنہیں تیرے بندے سن میں دے دیتی اس تو زیادہ نہیں دینی وہ نوجوان کہنے لگا نبی اللہ تسی میں میری مرضی تے نہیں دینی فرمایا نہیں اپنی مرضی تے دینی فرمایا جی کہنے لگا جڑی میں گل سنانی ہے تسا میں میری مرضی دی دینی ہے فرمایا گل سنا کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی فرمایا یاد ہے جدو تالے ٹوٹے فرمایا یاد ہے تواڈی قمیض پکڑی فرمایا یاد ہے الزام تواڈے تے لا فرمایا یاد ہے اوتے چھوٹا جا پنگوڑا سی فرمایا یاد ہے اودے چ ایک بچہ سی فرمایا یاد ہے تسا اشارہ کیتا تے بچے تواڈی گواہی دتی فرمایا یاد ہے کہنے لگا او بچہ میں ہاں او بچہ میں ہاں اللہ کے نبی یوسف تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو اے جو مگدا انہوں دے کے بھیجو او جدو لے کے ٹرے اللہ فرمایا یوسف جڑا تیریاں گواہیاں دے وے تو اودی مرضی دا دینا ہے جڑا میریاں گواہیاں دے وے میں اپنی مرضی دا دینا جے تو کدے ڈھل جائیں دے حکم دے مطابق جے تو کدے اتنا یاری لا لیں پھر جو منگے رب تینوں تیری مرضی دے دے گا اے جننے بیٹھے ہو ہر بندے دا دل کردا ہونا میں جو منگا اوہی مل جائے میں جو کھواں اوہی ہو جائے ہنا ہر بندے دا دل کردا میں جو کھواں اوہی ہو جائے ایک کلیا اوکھا تے نہیں اے ولی اللہ جو مانگدے نے رب دے دینا پتہ کیوں انہوں نے کلیا سمجھ آگا تے کلیا اوکھا نہیں سوکھا ہے میں تو انہوں دس جانا وہ کلیا ہے اللہ فرماندہ ہے بندیا جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھیں گا وہ میں کری جاؤں گا من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہو جاتا ہے اللہ فرماندہ جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھیں گا وہ میں کری جاواں گا لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی اور اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سچے مرد اے سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں اے مولا پاک منیندہ اے پکی خبر اسانو بھائی مولا پاک منیندہ اے پکی خبر اسانو اللہ فرماتا نہ کمی وے خدا دے نہ چوکری وے خدا دے نہ قصد محلات وے خدا دے نہ امیر تے قریب وے خدا دے نہ مقتدی تے امام وے خدا دے نہ آقا تے غلام وے خدا دے نہ کالا چٹا پگیا گورا وے خنا عرض کیتی یا اللہ کی وے خنا فرمائے جے میں گورے وے خدا ابو لہب ورگا گورا کوئی نہیں اللہ نے ارشاد فرمایا تبت یدا ابھی پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ تو ٹوٹ جانا برباد ہو جائیں عرض کی دیا اللہ گورا ہی بڑا ہے فرمایا نو گورے رنگ تے مانے مینوں یاد رنگ سونا لگدا ہے عرض کی دیا اللہ پھر سونا کون ہے فرمایا مکے دے ایک محلے جاتی مرے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے سونا ہی نہیں لگدا فرمایا مکے دے دوسرے محلے جاتی مرے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جُتی پاؤنا والا او دا لباس دار تارے حالت دل فگارے چہرے تے گردوں کا بارے آواز آئی کے دے نلی پیارے کیونکہ اے دانا پلا